مسجد نبوی دے اندر میرے نبی ایک جناب لکڑی دے تنے نال کھجور دے خشک تنے نال میرے تے تواڈے کملی والے مصطفیٰ اس تنے نال ٹیک لگا کے نبی پاک سرکار دو عالم خطبہ ارشاد فرماندے نے نبی کریم سرکار دو عالم دے ایک صحابی یا جناب صحابیہ نے جدو ویکھے آئے نبی کریم سرکار دو عالم تنے نال ٹیک لا کے میرے نبی صحابہ کرام نال خطبہ ارشاد فرماندے نے اس صحابیہ یا صحابی دے دل دے اندر خیال پیدا ہویا ہے کملی والیاں میرا دل کردا ہے نا میں تواڈے واسطے ممبر بنا دیواں میرے نبی نے فرمایا تینوں اجازت ممبر بنا دے اگلا جمعۃ المبارک آیا ہے او صحابی ممبر بنا کے میرے نبی دی بارگاہ دے اندر لے کے آیا جس تنے نال میرے نبی ٹیک لگاندے سن اس تنے نو اٹھا کے مسجد نبوی دے کونے دے اندر رکھ دیتا گیا ہے جدو میرے نبی اپنے حجرے وچوں نکلے تنا ویکھ رہے آئے اج میرے نال کملی والے نے ٹیک نہیں لانی ہے اج میرے تے نبی پاک سرکار دو عالم نے سہارا نہیں کرنا ہے میرے نبی جدو ممبر تے آ گئے میرے کمری کریم آقا سرکار دو عالم جدو ممبر تے جلوہ فروز ہوئے سامنے صحابہ کرام بیٹھے ہوئے میرے کملی والے مصطفیٰ سرکار دو عالم نے جدو اپنا خطبہ شروع فرمایا ہے اچانک صحابہ کرام ویکھ دینے اسی سن رہے ہیں کوئی رو تیرے آئے پر رون والا نظر نہیں آ رہا ہے کدے جناب والا سجے ویکھ دے ہاں رون دی آواز تے آ رہی ہے لیکن وہ رون والا نظر نہیں آ رہا کھبے ویکھ دے ہاں تے رون دی آواز آ رہی ہے رون والا نظر نہیں آ رہا اوے سجنا کدے تے او وقت آ جاوے کدے تے او لمحہ آ جاوے تیرے دل دے اندر بھی محبت رسول دی وجہ نال اکھ وچ اتھرو آ جان اللہ دی قسم ہے تیرا اے جہان بھی روشن تے منور ہو جائے گا قبر بھی تیری روشن تے منور ہو جائے گی جدو ستون رویا ستون نے صرف رویا نہیں ہے صحابہ کرام فرماندے نے سسکیاں لے کے رویا ہے تاڑا مار کے رویا ہے ستون دے رون دی آواز پہ آندی ہے صحابہ کرام فرماندے نے ایویں رو رہا ہے جویں اونٹنی اپنے بچے واسطے روندی ہے تاڑا مار کے رو رہا ہے تے کہہ رہا کہ قسم خدا دی پناہ خدا دی تے اوکھے زخم جدائیاں پچھلے لوگ جدائیاں کو لو تے دین دے گین دہائیاں گویا کہہ رہے ہیں سونیا کیڑا قصور ہو گیا ہے کیڑی غلطی ہو گئی ہے اج مینوں مسجد نبوی دے کونے دے اندر کھڑا کر چھوڑے آئے جدو ستون رویا اوے لکڑے بے جان جناب والا لکڑی ہے سر سبز لکڑی نہیں ہے کھجور دا کٹیا ہویا تنا ہے پر میرے نبی دی محبت دے اندر رو رہا ہے کملی والے دے پیار دے اندر رو رہا تے تاڑا مار کے رو رہا سسکیاں لے کے رو رہا ہے میرے کملی والے مصطفیٰ نے جدو ویکھے آئے صحابہ کرام فرماندے نے سونیا رون دی آواز تے آ رہی ہے پر رون والا نظر نہیں آ رہا میرے نبی نے فرمایا صحابہ رون والا اور کوئی نہیں ہے او کھجور دا خشک تنا ہے جڑا تواڈے نبی دی محبت دے اندر رو رہا ہے کچھ لوگ کملی والے مصطفیٰ دی عظمت شان دے اندر نقص تلاش کر دینے پر کچھ ایسے نے جڑے کہندے نے جناب والا یا رسول اللہ ہر چیز دے اندر نقص تے کمی موجود ہے لیکن سونیا تواڈے اندر کوئی کمی اللہ نے نہیں رکھی ہے تے کہنا اللہ کہندا ڈٹھے ورق قرآن دے
کھول سارے پر تیری شان جہاں نہ کوئی اور ڈٹھا تیری شان دا کرے مقابلہ جیڑا انہوں عاشقاں اصلی چور ڈٹھا تے کوئی نور آنکھیں تے کوئی بشر آنکھیں پیندہ رات دنے اے ہو شور ڈٹھا اللہ والیاں گل نو مکا چھڑیا او تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ ایک کھجور دا خشک تنا ہے جڑا میرے تے تواڈے کملی والے مصطفیٰ سرکار دو عالم دی محبت دے اندر رو رہے آئے صحابہ کرام فرماندے نے میرے نبی منبر تو اترے ہائے ہائے جڑے کملی والے دی محبت دے اندر رون اگر جان ہوئے تے تاویں میرے نبی سینے نال لاندے نے بے جان ہوئے تے تاویں میرے نبی سینے نال لاندے نے صحابہ کرام فرماندے نے نبی کریم سرکار دو عالم اپنے منبر تو اٹھ کے میرے نبی اس تنے حنانا دے کول گئے نے کھجور دے خشک تنے دے کول گئے جا کے میرے نبی نے اس کھجور دے خشک تنے نو کملی والے مصطفیٰ نے جپھا مارے آئے سینے نال لایا میرے نبی نے جدو انہوں سینے نال لایا خشک تنا رونا بند ہو گیا ہے میرے نبی نے فرمایا ہے اے خشک کھجور دے تنیا اگر تو چاہویں تے تینوں مسجد نبوی دے اندر لا دے وہاں میرے صحابہ کرام تیرا پھل کھاندے رہن گے رہتی دنیا تک میرے امتی تیرا پھل کھاندے رہن گے اگر تو چاہویں تے تینوں جنت البقیع دے اندر لگا دے وہاں اگر تو چاہویں تے تینوں جنت دے اندر لا دے وہاں اس خشک کھجور دے تنے نے کے آئے کملی والے میرا دل نہیں کردہ ہے تو اڈے نال میری جدائی پہ جاوے میں تے چانا وہاں سونیا اتھے بھی تو اڈے نال رواں تے جنت وچ بھی تو اڈے نال میں رواں کدے وہ وقت آ جاوے نا کدے وہ لمحہ آ جاوے سجنا جدو تیرے تے میرے سینے دے اندر بھی نبی کریم سرکار دو عالم دا پیار آ جاوے اے تے خشک تنا ہے جدے اندر جان نہیں ہے جدے اندر جناب والا عقل تے شعور نہیں ہے او بھی میرے نبی دی محبت دے اندر رو رہے آئے ہون سن ذرا اس دی میں گل کرن لگیا جڑا انسان بھی نہیں ہے جانور ہے ہائے ہائے انسان نہیں ہے جانور ہے بڑھا ہو گیا جناب نہ اٹھے اونٹ کیملے اٹھے جناب بڑھا ہو گیا ساری زندگی مالک دی خدمت کردہ رہا تے بڑھا ہو گیا آخری وقت آ گیا ہے میرے نبی دی بارگاہ دے اندر بابا جی حاضر ہو گیا صحابہ کرام بیٹھے ہوئے نے اس اٹھنے آ کے میرے نبی دے کن وچ کوئی گل کیتی ہے میرے نبی نے فرمایا بہ جا رک جا پہلا دن بھی گزر گیا ہے دوسرا دن بھی گزر گیا ہے تیسرا دن بھی گزر گیا ہاتھ بن کے عرض کرانگا میں کوئی قصہ کہانی نہیں سنا رہا ہوں اے نبی دی حدیث پڑھ کے میں سنا رہا ہوں اٹھ جدو بیٹھ گیا ہے میرے نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر پہلا دن بھی گزر گیا دوسرا دن بھی گزر گیا ہے تیسرا دن جدو آیا ہے مالک تلاش کردیاں میرے نبی دی بارگاہ دے اندر جدو حاضر ہوئے نے آکھن لگے کملی والے اے اٹھتے ساڈا آئے اج 3 دن ہو گئے اسی انہوں تلاش پہ کر دیاں سانوں نہیں پیا مل دائے میرے نبی نے فرمایا اٹھتے تو آڈائے نا پر اٹھ شکایت پیا کر دائے
اٹھ شکایت پیا کردا ہے او کیڑی ٹیکنالوجی تے کیڑی سائنس لے کے آؤ جیڑی اٹھ دی بولی نو سمجھ سکے. ایسی کوئی ٹیکنالوجی حال تک نہیں بنی ہے جیڑی جانوراں دی بولی نو سمجھ سکے کہ جانور کی کہہ رہے ہیں. لیکن اٹھ میرے نبی دی بارگاہ دے اندر حاضر ہویا ہے. کن میرے نبی دے اپنے لب میرے نبی دے کناں نال لائے نے. او صحابہ کہندے نے یا رسول اللہ اٹھ تے ساڈا ہے. میرے نبی نے فرمایا اے اٹھ تواڈی شکایت پیا کردا ہے. اٹھ تواڈی شکایت پیا کردا ہے. یا رسول اللہ کی شکایت لے کے آیا ہے؟ میرے نبی نے فرمایا اٹھ کہہ رہا ہے یا رسول اللہ میں ساری زندگی انہاں دی خدمت کیتی ہے. انہاں نے میری وزن تو زیادہ میری طاقت تو زیادہ میرے تے بوجھ پایا میں اٹھایا ہے. یا رسول اللہ میں بھی انہاں دی خدمت کردا رہا ہاں. میرا باپ بھی انہاں دی خدمت کردا رہا ہے. نسل در نسل اسی غلام چلدے آ رہے ہاں. پر ہن میں جدو بڈھا ہو گیا میرے اندر طاقت نہیں رہی ہے کم کرن دی. میرے اندر طاقت نہیں رہی ہے کم کرن دی. یا رسول اللہ انہاں دے گھر دے اندر ایک شادی دا پروگرام ہے. اے پروگرام بنا رہے نے کہ مینوں ذبح کر دین میرا گوشت ہانڈیا دے اندر پکا دین. یا رسول اللہ میں نہیں چاہنا کہ مینوں ذبح کر دیتا جاوے. اوے سنیو ایک اٹھ میرے نبی نال گفتگو پیا کردا ہے. کملی والے مصطفیٰ نال محبت تے پیار بری گفتگو کر رہا ہے. میرے نبی نے فرمایا صحابہ اے اٹھ دے مالکو ہن اٹھ میری پناہ دے اندر آ گیا ہے. اٹھ نو میں واپس نہیں بھیجنا ہے. میرے نبی نے فرمایا قیمت دسو میں اٹھ نو خریدن واسطے تیار ہاں. اوے جیڑا کسے کم دے قابل نہیں ہے انہوں بھی میرے کریم آقا اپنے سینے نال لان واسطے تیار نے. نہیں نہیں اتنا بڑا مجمع بچے دی آواز زیادہ عاشق رسول دا دعویٰ میں بھی کردا واں تسی بھی دعویٰ کر دے ہو. اسی تے گلی گلی کہندے ہاں کہ جن کا بھری دنیا میں کوئی بھی نہیں ہے سہارا ارے ان کو بھی میرے آقا سینے سے لگاتے ہیں. اچھی آواز بولو ذرا سبحان اللہ. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اٹھ دی قیمت دسو میں خریدن واسطے تیار ہاں. نبی کریم سرکار دو عالم نو دسیا گیا ہے یا رسول اللہ 100 درہم دے دیو اسی اٹھ تواڈے حوالے کر دیواں گے. پہلے انہاں نے کہا یا رسول اللہ اے اٹھ سانو دے دے وہ واپس اسی ذبح نہیں کریں گے. میرے نبی نے فرمایا نا نا اٹھ ہن میرے کول آ گیا ہے واپس نہیں جاوے گا. قیمت دسو میں قیمت دین واسطے تیار ہاں. انہاں نے کہا جناب 100 درہم سانو دے دیتے جان اٹھ تواڈا ہو جاوے گا. تے سنیو میرے نبی پاک سرکار دو عالم نے کملی والے نبی نے جدو اٹھ نو خریدے آئے اٹھ بھی اپنے مقدر تے ناز کردہ ہوئے گا. اوہ کسی نو کوئی خریدے گا کسی نو کوئی خریدے گا کسی دا کوئی خریدار ہوئے گا. لیکن اے اونٹ تیرا خریدار بی بی آمنہ دلال محمد مصطفیٰ. نبی کریم سرکار دو عالم نے اٹھ نو خریدے آئے. اگلی بات بڑی توجہ نال سماعت کرے ہو نظرہ. اٹھ نے 4 دعاواں کیتیاں. کتنی دعاواں؟ 4 دعاواں. میرے نبی آمین کہہ رہے اٹھ دعا کر رہے آئے. کملی والے مصطفیٰ آمین کہہ رہے نے. وقت نہیں ہے لیکن سنیو ذرا. پہلی دعا جیڑی اٹھ نے کیتی ہے اٹھ کہندا یا رسول اللہ جیڑا تسی اللہ دا پیغام لے کے آئے ہو نبی پاک سرکار دو عالم تسی اللہ دا پیغام لے کے آئے ہو قرآن لے کے آئے ہو اللہ دی وعدانیت لے کے آئے ہو. یا رسول اللہ اللہ تانوں اجر عظیم عطا فرمائے. میرے نبی نے فرمایا آمین.
दुआ उठ प्या करदा है आमीन मेरे नबी पै कर देने फिर मैं क्यों ना कह देवां ए अणबोलियां नू बुला जाने दाए ए गुंगियां थी गल्लां करा जाने दाए ए अणबोलियां नू बुला जाने दाए ए गुंगियां थी गल्लां करा जाने दाए ए पत्थरां थी कलमे पढ़ा जाने दाए ए सुक्कियां खजूरां उगा जाने दाए। नहीं बोले हो सुबहान अल्लाह, जरा उच्चा बोलो सुबहान अल्लाह। असी भी ते जनाब जामिया मस्जिद अल फजल दे अंदर बैठ के नबी पाक सरकारे दो आलम दी बारगाह दे अंदर दुआ पे कर दे या रसूल अल्लाह हर किसे दा सहारा आप बन के आयो ए कमली वाले असी भी ते इल्तजा पे कर दे की कह रहे हैं कदी आओ गरीबां दे मुहल्ले या रसूल जेड़ा जेड़ा कह रहा ना कि मेरे नबी पाक सरकारे दो आलम मेरी ख्वाब दे अंदर आ जान ए दिल वाले मुहल्ले विच आ जान ओ मिल के पढ़ लवे कदी आओ गरीबां दे मुहल्ले या रसूल अल्लाह। पढ़ लो जरा कदी आओ या रसूल अल्लाह। ओए सजना हाथ बन के ते मुआफी मंगांगा गल्ला करनियां बड़ियां आसान ने मौलवी साहब मसीती टाइम नहीं देंदे सही जनाबे वाला तकरीर नहीं करदे कदे इधर निकल जांदे ते कदे उधर निकल जांदे। हुण मौलवी पढ़ रहा है मेरा दिल कर रहा तुसी भी नबी दे आशिक बन जाओ शर्माओ नहीं अगर उठ मेरे नबी दी बारगाह दे अंदर दुआ ते इल्तजा कर सकदा है ओ सोनिया फिर तू ते मैं क्यों नहीं कर सकदे कदी आओ दे मोहल्ले या रसूल अल्लाह कदी आओ गरीबां दे मोहल्ले या रसूल अल्लाह। गुनाहगारां ने रात तेरे ने मल्ले या रसूल अल्लाह और बरोज़े हाशिर मेरे इस कहे की लाज रख लेना क्या तुम्हारा हूँ तुम्हारा या रसूल अल्लाह तुम्हारा हूँ तुम्हारा या रसूल अल्लाह।